اللہ فرماتے نے کیا تسی گمان کر لیا کہ جنت انجی لب جائے گی؟ اللہ اکبر ولما یاتکم مثل الذین خلو من قبلکم، کیا تہاڈے تک پہلے لوگاں دیاں مثالاں نہیں پہنچیاں؟ توجہ کرنا خضرات تیزی وقار بخاری شریف اندر روایت آندی ہے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ شریف دنل کعبۃ اللہ دنل اللہ دے پاکیزہ تے پاک گھر دنل میرے پیغمبر نے اپنی کملی دنل انج کر کے دوڑا کر کے اپنی کملی نو انج کٹھا کر کے میرے پیغمبر نے ان دا تکیہ بنائے اور میرے محبوب بیت اللہ دی دیوار نل ٹیک لگا کر کے بیٹھے نے۔ کیسا او پیارا منظر ہوئے گا، ایک کائنات دے مالکا میں تیرا گناہگار بندہ تیرے دربار اندر دعا پیا کر دائی، اللہ او ویلا چھیتی لے کر کے آؤ جنیا کر کے بیٹھے نے اللہ میرے سمیت سانو ساریاں نو مکے تے مدینے دیاں بار بار زیارتاں نصیب فرما۔ اللہ میرے پیغمبر ٹیک لگا کر کے بیٹھے نے، حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ آگے نے عرضہ کرتے ہیں محبوبہ دکھ ویکھے نہیں جاندے، سسکیاں سنیاں نہیں جاندیاں، مکے والیاں دے ظلم برداشت نہیں کیتے جاندے، میرے پیغمبر دا چہرہ سرخ ہو گیا ہے، میری آقا ٹیک ہٹا کر کے سدھے ہو کر کے بیٹھ گئے۔ میری آقا فرماتے نے خبیب ایڈی جلدی خباب تو دل چھڑ گیا ہے، کیا تینوں پہلے لوگاں دا نہیں پتا؟ محبوبہ مینوں تے نہیں پتا۔ میری آقا فرماتے نے جڑے تہاڈے تو پہلے لوگ گزر گئے نے انہاں نو اللہ دے دین دے خاطر اینیاں مارا دتیاں گئیاں، اسلام دی سر بلندی دی خاطر انہاں اتنے کو دکھ برداشت کیتے نے۔ میری آقا فرماتے نے لوہے دیاں کنگیاں بنائیاں گئیاں، توجہ کرنا اج تیری تاریخ اندر شاید اتنا ظلم کسے نہ کیتا ہووے۔ میری آقا فرماتے نے لوہے دیاں کنگیاں تیار کیتیاں گئیاں اور انہاں لوگاں دے جسماں دے اندر انج ماس دے اندر پیوست کر دتیاں گئیاں اور پھر وہ کنگیاں ایڈے زور نال چلائیاں گئیاں کہ انہاں دا گوشت ہڈیاں تو الگ کر دیتا گیا، گوشت الگ ہو گیا تے ہڈیاں الگ ہو گئیاں، لیکن پھر بھی انہاں اللہ دے دین تے آنچ نہیں ہن دیتی۔ اللہ اکبر اللہ میرے محبوب فرماتے نے کئی انج دے لوگ بھی اسلام دی تاریخ اندر گزرے نے، میرے پیغمبر نے فرمایا آرا لے آندا گیا اور آرا لیا کر کے انہاں دے سر دے درمیان اندر رکھ دیتا گیا اور آرے نال انہاں دا سارا جسم چیر کے دو ٹکڑے کر دیتا گیا، جسم دو ٹکڑے کروا لیا پر رب دے دین تے آنچ نہیں آن دیتی، اسلام دا جھنڈا بلند کیتا، اسلام دی بلندی واسطے اپنا تن من دن قربان کر چھڑیا۔ اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقارے جدو میرے پیغمبر دے صحابہ دیاں داستانہ سنیاں نے پھر اللہ نے میرے پیغمبر دے صحابہ دا ایمان ایڈا کو پکا کر چھڑیا ہے، ایڈا کو مضبوط کر چھڑیا ہے۔ اللہ اکبر مارا پیریاں نے پر رب دے دین تے آنچ نہیں آئی،